سونے یا رسول اللہ ہر ساون سکھ وچ گزر ویندے نی لنگایا کئی ساون وچ روح رمز نبی کھڑے ہر ویلے مصروف ہنین بچھا بس پوسو اجڑے لوگ اسا دو چار قدم تیرے چاول بچ تر تر دے ظفر بھی کوہا سے ساڑا مول لگ گئے تیرے آون بچ میں نو لوڑ نہ مالو زردی رکھو نوکرے اپنے در دی رکھو نوکرے اپنے در دی میں نو لو ریحان بھائی دا حکم ہے اے تن میرا کنگی ہووے تے میں ظلم محبوب دیوان پوش میرے دی پڑ سے چھتی تے میں سونے دے پیری آوا وہ جے سونا میرے دکھ وچ راضی میرے دکھ وچ راضی میرے دکھ وچ راضی سونا او میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاوا غلام فریدا مل یار پویں میں جدڑی کھول گھماواں او جے سونا او جے سونا او میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے پاوا غلام فریدا مل یار پویں میں جدڑی کھولے ریحان بھائی ہم لوگوں نے آپ کو کراچی سے بلوایا اور رفیع صاحب فیصل آباد سے آئے بھائی قمر صاحب بہاڑی سے آئے بھائی ظفر صاحب سب انتظام یہ بھٹا برادری نے کیوں کیا اس لیے کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے لکھ جان ہوئے تو میں کھول دے میرے درد پھر دے حال سنے ایک گال بھوکے بھئی چول دے میرے حال دے عربی چاپال کرو میں دردن دے دفتر کھول دے ہم سینے درد ہزار وفا دے نہیں وزن کرن دے جو تول دے میں نو لوڑ نہ مالو زردی رکھو نوکرے اپنے در دی رکھو نوکرے اپنے در دی یہی فرمائش ہے تاری مدینے منجن والی ہوا میں چپتا بھائی جان دا حکم انہیں تسی محفل منائی بیٹھو انہیں یمن چ یمنی بیٹھا ہے اویس القرنی سہیل الیمنی خیر التابعین سیدنا اویس کرنی مدینے منہ کر کے عرض بیٹھا کرے دے او میں چپتا سناوی جاؤ جدہ گزری سید دیس کنو ہر کوئی نفرت نال دے دے
منہ پھیر میں دن میرے ویس کنوں ایک جنگل نیبا دوجا بڑھڑی ماں تھک چیڑا گئے پردیس کنوں تو وقت مدینے خوش وس دے نیوے پچھدا حال اویس کنوں طیبہ والے آئے